واليوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله فعسى أولئك أن يكونوا من المهتدين۔ اج دا یہ پروگرام سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے عنوان تے منعقد کیتا گیا ہے۔ سیرت النبی صلی اللہ علیہ وسلم دا عنوان بہت وسیع ہے۔ اس موضوع تے مستقل کتاباں بلکہ کئی جلداں وچ کتاباں ہون تک لکھیاں جا چکیاں نے۔ دنیا دیاں مختلف زباناں وچ وہ کتاباں لکھیاں گئیاں نے، لیکن کسی نے بھی اس بات دا دعویٰ نہیں کیتا کہ میں سیرت تے کتاب لکھ کے سیرت دا حق ادا کیتا۔ یہ سلسلہ قیامت تک انشاءاللہ جاری رہے گا۔ تو اسی سیرت دا ایک پہلو نبی صلی اللہ علیہ وسلم دی مسجد نال محبت، آپ صلی اللہ علیہ وسلم نے مسجد دا جو مقام بیان فرمایا اپنے قول اور اپنے عمل دے ذریعے، مسجد تعمیر کرن دے حوالے نال، مسجد دی خدمت، مسجد دی آبادی دے حوالے نال چند گزارشات انشاءاللہ پیش کرن دی کوشش کراں گا۔ اللہ توفیق عطا فرمائے۔ ٹائم کافی ہو چکیا ہے، علماء الحمدللہ تشریف فرمائے، تو میری کوشش ہے کہ بہت ہی مختصر بات ہوئے تاکہ حضرت قاری صاحب دا بیان تسی سماعت فرماؤ۔ اللہ تعالیٰ علماء دا آنا قبول فرمائے، انہاں دے علم و عمل چ برکت عطا فرمائے۔ سنن نبی داؤد دی روایت ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے محلیاں وچ مسجداں بنان دا حکم دیتا۔ امر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ببناء المساجد فی الدور وان تنظف وتطہر۔ آپ نے حکم دیتا کہ اپنے اپنے محلے وچ مسجد تعمیر کرو، اس مسجد نو صاف ستھرا رکھو، اتھے خوشبو لگاؤ، انہوں پاکیزہ اور بہترین بناؤ۔ اے آپ صلی اللہ علیہ وسلم دا حکم ہے۔ اور دوسری حدیث صحیح بخاری دی سیدنا عثمان بن عفان رضی اللہ عنہ بیان کردے نے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من بنا للہ مسجدہ بن اللہ لہ بیتن فی الجنہ۔ جڑا آدمی اللہ واسطے مسجد بناندا وے، اللہ او دا محل، او دا مکان جنت وچ بنان دے۔ تو آپ صلی اللہ علیہ وسلم نے امت نو رغبت دلان واسطے مسجد بنان دی فضیلت بیان کی تھی۔ اے آپ دا قول ہے، اے آپ دا حکم ہے، اور آپ دا عمل کی ہے۔ صحیح بخاری وچ موجود ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکہ مکرمہ تو ہجرت کر کے مدینہ منورہ تشریف لے آئے، اور مدینے دی بلائی حصہ بنو عمر بن عوف قبیلہ جتھے آباد سی، اوتھے آ کے 14 دن قیام کیتا۔ ہوں تو سارا حصہ مدینے دے نال مل چکیا ہے، ادوں علیحدہ ہوندا سی۔ تو آپ صلی اللہ علیہ وسلم نے مدینہ وچ آ کے 14 دن قیام کر کے سب تو پہلا کام کی کیتا ہے؟ مسجد قباء دی تعمیر کی تھی۔ مسجد قباء تعمیر کر کے آپ نے مدینے دے اندر بنو نجار نو پیغام بھیجیا کہ میں مدینے وچ آنا چاہنا ہاں۔ وہ تلواراں لے کے نبی صلی اللہ علیہ وسلم دے استقبال واسطے آئے، اور آپ سواری تے سوار نے، اور پیچھے ابو بکر صدیق رضی اللہ عنہ سوار نے۔ انج بنو نجار دے سردار ارد گرد نے اسلحہ پہنیا میں اور مدینہ منورہ دے اندر تشریف لے گئے۔ حضرت ابو ایوب انصاری رضی اللہ عنہ دے گھر دے سامنے آپ دی اونٹنی بیٹھ گئی۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرا سامان اس گھر وچ رکھ دیتا جائے، اور سب تو پہلا کم مدینہ دے اندر آ کے آپ صلی اللہ علیہ وسلم نے مسجد نبوی تعمیر کی تھی۔ ایک جگہ دا انتخاب کیتا، اوتھے کچھ مشرکاں دیاں قبراں نے، کچھ ویران جگہ وے اور کچھ کھجوراں دے درخت نے۔ آپ نے پوچھا ہے جگہ کدی ہے؟ دسیا گیا بنو نجار دی ہے۔ آپ نے بلایا، فرمایا سامنونی یا بنی نجار، او بنو نجار میرے کول اس جگہ دی قیمت لو اور میں تے مسجد تعمیر کرنا چاہنا۔ اور وہ کی آندے نے لا نطلب ثمنہ الا اللہ، اسی اس جگہ دی قیمت تواڈے کولوں نہیں لواں گے بلکہ اللہ کولوں اجر لواں گے۔
تو آپ صلی اللہ علیہ وسلم نے اوتھے مسجد نبوی تعمیر فرمائی، اور نبی صلی اللہ علیہ وسلم صحابہ دے نال مسجد تعمیر کرتے نے پہ، پتھر اٹھا اٹھا کے لیا رہے نے، اور صحابہ جوش دے نال اشعار پڑھتے نے پہ، اللہم لا خیر الا خیر الاخرہ فاغفر للانصار والمہاجرہ، اللہ اصل خیر تے آخرت دی خیر ہے، اللہ انصار نو معاف کر دے، اللہ مہاجرین نو معاف فرما دے۔ اس طریقے نہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مسجد نبوی تعمیر فرمائی۔ تو اے آپ صلی اللہ علیہ وسلم دا عمل ہے، یعنی مسجد نو تعمیر کرنا نبی دی سنت ہے، آپ دا حکم ہی ہے، بلکہ آپ دے جد امجد سیدنا ابراہیم خلیل اللہ اور انہاں دے بیٹے اسماعیل علیہ السلام انہاں دوواں نے مل کے اللہ دے حکم نال اللہ دا گھر بیت اللہ نو خانہ کعبہ نو تعمیر فرمایا۔ تو اے نبیاں دی سنت ہے اللہ دے گھر بنانا، اور انہاں گھراں نال محبت دا درس خود اللہ نے دیتا ہوئے۔ صحیح مسلم دی حدیث ہے، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا احب البلاد الی اللہ مساجدها وابغض البلاد الی اللہ اسواقها، کہ اللہ دے ہاں پوری روئے زمین تو اللہ دے ہاں پسندیدہ شہر پسندیدہ جگہ مسجدان ہے۔ ویسے ساری زمین اللہ دی ہے، اللہ نے ساری زمین بنائی ہے، لیکن ساری زمین وچوں اللہ نو سب تو زیادہ پسند جگہ اے گھر نے، اے بھی اللہ دا گھر ہے، بیت اللہ ہوئے یا پوری دنیا میں جتھے جتھے اللہ دے گھر موجود نے اللہ دے ہاں پسندیدہ نے۔ یہ مطلب ہے جیڑا بندہ اس گھر نال محبت کردا ہے وہ اللہ دی محبت دی وجہ تو محبت کردا ہے۔ تو نبی صلی اللہ علیہ وسلم نو اینا کرنا پیار، اللہ نو ہی پیار، ایک وہ بندہ جڑا اللہ رسول تے ایمان رکھدا ہے وہ اینا کرنا کدی نفرت نہیں کر سکتا۔ اسی واسطے اللہ نے فرمایا انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الاخر، اللہ دے گھراں نو مسجداں نو آباد او بندہ کردا ہے جس بندے چ چار وصف ہون، وہ بندہ اللہ اور آخری دن تے ایمان رکھدا ہوئے، دوسرا وصف نماز قائم کردا ہے، یاد رکھو اللہ اور آخری دن تے ایمان دا عملی تقاضا نماز قائم کرنا، زبانی دعویٰ وے میں اللہ نو ماننا، میرا اللہ تے ایمان ہے، اور یہ دا عملی تقاضا کی ہے نماز قائم کرنا، صاحب نصاب زکوٰۃ ادا کرنا، اور وَلَمْ يَخْشَ إِلَّا اللَّهُ، اور صرف اللہ کو ڈرنا، اپنے دلاں چ خشیت تقوی صرف اللہ دا ہوئے، اے چار جنہاں چ اوصاف ہون اللہ فرماندے نے امید ہے اللہ انہاں نو ہدایت عطا فرمائے گا۔ تو اللہ نے گواہی دیتی ہے اس بات دی، ہدایت یافتہ او لوگ نے جڑے اللہ دے گھراں نو مسجداں نو آباد کردے نے، آبادی کی ہے، تعمیر کی ہے، ایک تے ظاہری چمک دمک ہے نا، پکھے بھی لاگے نے ضرورت ہے، لائٹنگ ہوگی ایک ضرورت ہے، ٹائل پتھر یہ ساریاں چیزاں اپنی جگہ تے نے، لیکن اگر مسجد وچ نماز دا انتظام نہیں، خطبہ جمعہ دا انتظام نہیں، بچیاں دی تعلیم و تربیت دا انتظام نہیں، ساریاں چیزاں دے ہون دے باوجود مسجد آباد نہیں، ایک گھر کادے واسطے باندھے نے، اللہ نے مقصد بیان کیتا، ابراہیم تے اسماعیل جدو اللہ دا گھر بنا رہے نے اللہ کو دعاواں کر دینے پہ، انہاں دعاواں وچوں ایک دعا اے سی اللہ تیرا گھر تعمیر کیتا وے اس گھر نو ایک معلم عطا فرما دے، جنہ مسجداں وچ استاد موجود نے، خطیب موجود نے، معلم موجود نے، انشاءاللہ ایک وقت آئے گا مسجد دی رونق آباد ہو جائے گی، ترقی اللہ عطا فرمان دے۔ جی میں بچیاں دی تعلیم و تربیت دا کم ہو رہا ہے، بہت اچھی بات ہے، اے اثر کام کرن والا ہے، نمازاں دی اہمیت دا انکار نہیں، لیکن تساں ویکھیا ہوئے گا نماز کوئی بندہ اگے ہو کے پڑھا دیندا وے، زور اثر دی نماز ہے، سری نمازاں نے لوگ گزارا کر جاندے نے، لیکن آئندہ نسل تیار نہیں ہوندی، تیار ادوں ہوئے گی جدو بچیاں دی تعلیم دا انتظام ہوئے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے بھی مسجد نبوی وچ صحابہ صفہ دی اکیڈمی قائم کیتی، اوتھے لوگاں نو تربیت دیتی، اور لوگ اللہ دے نبی کول قرآن پڑھدے نے، دین دا علم حاصل کردے نے، اور ایک وقت آیا آپ دنیا تو چلے گئے اور اس تبلیغ دی ذمہ داری صحابہ تے لگا گئے،
صحابہ نے تابعین تک اور تابعین نے اتباع تابعین تک دین پہنچایا، اور آج تواڈے سامنے علماء محنت کر کے تواڈے تک دین پہنچا رہے ہیں۔ تو نبی صلی اللہ علیہ وسلم نے مسجد نہ تعلق دے حوالے نہ فرمایا کہ اس مسجد وچ آن والے نو ملدا کی تھے۔ سب تو پہلی بات جدو بندہ مسجد میں داخل ہوندا کی دعا پڑھدا؟ اللہم افتح لی ابواب رحمتک، اے اللہ میرے واسطے اپنی رحمت دے دروازے کھول دے۔ یہ مطلب ہے کہ مسجد اللہ دی رحمت دا ایک خزانہ موجود ہے، اللہ دی رحمت دے دروازے کھل جاندے نے جدو بندہ مسجد وچ قدم رکھدا وے۔ اور اللہ دی رحمت تسی جان دیو کنی کو ضروری چیز ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والے دن کوئی بندہ بھی اللہ دی رحمت تو بغیر جنت میں جا سکتا؟ آپ نے فرمایا میں بھی اونی دیر تک جنت نہیں جا سکتا جنی دیر تک رب دی رحمت مینوں ڈانپ نہیں لے گی۔ اور یہ رحمت ملدی کتھوں میں؟ مسجد وچ آن نال۔ اور جدو بندہ مسجد جو قدم باہر رکھدا ہے دعا کی کردا ہے؟ اللہم انی اسألک من فضلک، اللہ میں تیرے کو تیرے فضل دا سوال کرنا۔ تو اللہ دا فضل بھی بڑی ضروری چیز ہے۔ جس بندے تے اللہ فضل عطا کر دے سمجھو او دے تے اللہ اپنی رحمت بھی کر دے گا۔ ایک فائدہ ہو گیا۔ دوسرا فائدہ مسجد وچ آؤں دا، نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سنن نبی داؤد دی روایت ہے، من خرج من بیتہ متطہرا الی صلاۃ مکتوبہ فاجرہ کاجر الحاج المحرم۔ فرمایا جڑا بندہ اپنے گھر وچوں وضو کر کے مسجد وچ چل پیندا ہے او دا اجر اینا کوئے جویں کوئی بندہ احرام بن کے حج کرن واسطے چلا جاندا۔ اندازہ کرو احرام بن کے حج کرن والا رب دا مہمان او دی فضیلت کنی کوئے۔ نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ مسجد وچ آن والا انجی سمجھو دا اجر اینا، یہ نال حج ساکت نہیں ہو جائے گا۔ حج دی اہمیت اپنی جگہ تے، لیکن مسجد وچ آن دی اہمیت نبی صلی اللہ علیہ وسلم نے بیان فرمائی۔ ایک حدیث آپ نے فرمایا کہ جیڑا بندہ اپنے گھروں وضو کر کے نکلدا وے او بندہ ایک ایک قدم اٹھاندا ہے، اللہ ہر قدم تے او دا ایک درجہ بلند فرماندے نے، ہر قدم تے او دی ایک غلطی معاف فرما دیندے نے۔ سیدنا ابی بن کعب رضی اللہ عنہ بیان کردے نے کہ میں ایک بندے نو مدینے وچ ویکھیا، او دا گھر سارے گھراں تو دور ہے، دور گھر ہون دے باوجود اس بندے دی ایک نماز بھی مسجد وچوں مس نہیں ہو رہی۔ گھر بھی دور ہے، گرمی سردی اور پھر اندھیرا، اس دے باوجود ہر نماز مسجد وچ۔ آندے نے ایک دن میں اس بندے نو آکھیا اللہ دے بندے تو کوئی گدھا خرید لے، کوئی کھوتا خرید لے، او خرید لیں گا گرمی وچ بچ جائیں گا، تے سوار ہو کے مسجد وچ آ، اور تاریکی وچ بھی آ جائیں گا مسجد وچ۔ تے او بندہ کی آندا ہے؟ آندا ما یسرنی ان منزلی الی جنب المسجد۔ آندا مینوں یہ بات چنگی نہیں لگدی کہ میرا گھر مسجد دے گوانڈ ہوئے، مینوں کوئی خوشی نہیں۔ حضرت ابی بن کعب حیران ہو گئے کہ لوگ مسجد دے قریب گھر لبدے نے، اس بندے نو خوشی کون نہیں؟ نبی صلی اللہ علیہ وسلم نو جا کے دسیا بندہ انج آندا جے۔ آپ نے فرمایا نو پوچھو یہ گل کیتی کیوں، یہ بات کیتی کیوں ہے؟ بظاہر تے عجیب جی لگدی نا، لیکن اس بندے دا ارادہ کی؟ آندا انی ارید ان یکتب لی ممشایا الی المسجد ورجوعی اذا رجعت الی اہلی۔ آندا میرا دل کردا ہے، میری نیت میرا ارادہ وے کہ میں مسجد وال چل کے جاواں، میرا چلنا لکھیا جائے، مسجد نماز پڑھ کے واپس گھر آواں، میرا ایک ایک قدم لکھیا جائے۔ آپ نو دسیا گیا اللہ دے نبی دا تے اے ارادہ وے۔ فرمایا قد جمع اللہ لک ذالک کلا، جو تیرا ارادہ وے اللہ نے سب کچھ تیرے واسطے جمع کر دیتا وے۔ ایک ایک قدم تے بنو سالمہ قبیلہ وے، انہاں دا گھر مسجد تو دور ہے، انہاں ارادہ کیتا مسجد دے قریب آ جائیے۔ نبی صلی اللہ علیہ وسلم نو پتہ چلیا، فرمایا یا بنی سالمہ دیارکم تکتب آثارکم، اپنے انہاں گھراں چ رہو، تواڈے قدماں دے آثار لکھے جاندے نے۔
जिन्ने दूर होवोगे कदम ज्यादा उठाओगे अल्लाह तुहानू अजर ज्यादा अता फरमाएगा। और नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मजतमा कौमुन फी बैति मिन बुयूतिल्लाह यतलूना किताबल्लाह व यतदारसूनहु बैनहुम इल्ला नज़लत अलैहिमुस सकीना व हफ़्फ़तहुमुल मलाइका व गशियतहुमुर रहमा व ज़करहुमुल्लाहु फी मन इंदा। फरमाया जेड़ी कौम किसे घर विच अल्लाह दे घरां विचों किसे घर विच ओ जरूरी नहीं बैतुल्ला ही होए, अल्लाह तौफीक दे दे, बड़ी सादत वाली बात है। अल्लाह सानू सारियां तौफीक अता फरमाए, मस्जिद हराम विच भी जाइए, मस्जिद नबवी विच भी जाइए, लेकिन इन्हां घरां नूं भी हकीर ना समझो। अल्लाह दे नबी ने फरमाया अल्लाह दे घरां विचों किसे घर विच जमा हो के अल्लाह दी किताब दी तिलावत करन, दरसो तदरीस का सिलसिला जारी हो जाए, की होएगा जेड़े लोग ये काम करन दे अल्लाह वल्लों सकीनत नाज़िल होएगी, फरिश्ते डांप लेंदे, अल्लाह दी रहमत डांप लेगी और अल्लाह इन्हां बंदियां दा जिक्र अपने कोल फरिश्तियां कोल करांदे। ये वो लोग ने जेड़े मस्जिद विच आके दरसो तदरीस का काम करदे ने। और नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबी हजरत अब्दुल्ला बिन अमर बिन आस रजी अल्लाहु अन्हुमा एक हदीस बयान करते हैं। इन्हां दे शागिर्द ने उकबा बिन मुस्लिम, उन्हां दे शागिर्द ने हाइवा बिन शुरै राहिमाहुल्लाह। आंदे ने मैं उकबा बिन मुस्लिम नूं पुछया मैनू पता चलिया कि तुसी अब्दुल्ला बिन अमर बिन आस को एक रिवायत बयान करते हो। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान है कि अल्लाह दे नबी मस्जिद विच दाखिल होए तो अल्लाह दे नबी ने दुआ पढ़ी अऊज़ु बिल्लाहिल अज़ीम व बिवजहिहिल करीम व सुल्तानिहिल कदीम मिनश शैतानिर रजीम। ए हदीस याद है तुहानू? वो आंदे ने हाँ याद तो है वे, लेकिन क्या इन्नी सुनी है तू? आंदे ने मैं तो इन्नी ही सुनी है। आंदे ने अगे भी कुछ हिस्सा है वे, थोड़ा जा हिस्सा अगे भी है वे। ने क्या अगे की है? आखे फाइजा काल ज़ालिक काल शैतान हुफिज़ा मिन्नी साइरल यौम। अगले अल्फाज अल्लाह के नबी ने फरमाया जेड़ा मस्जिद में दाखिल होंदियां ए अल्फाज पढ़ेगा शैतान खुद आंदा है इस बंदे दी सारा दिन मेरे तो हिफाजत कर दी गई। मस्जिदां शैतान तो बचाने का बेहतरीन जरिया। मस्जिद विच आओ बावुजू होके आ जाओ तो फिर बड़ी अच्छी बात है, नहीं मस्जिद में जाके वजू कर लो और आके की करो नमाज पढ़ो। नमाज का वक्त नहीं होया, नमाज का इंतजार करो। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेड़ा बंदा मस्जिद में आके नमाज का इंतजार करदा समझो नमाज ही पढ़दा पे, अल्लाह नूं पूरा अजर अता फरमाते ने। और जेड़ा नमाज पढ़ के फिर बैठा रहिंदा अल्लाह फरिश्तियां दी ड्यूटी लांदे ने, उस बंदे वास्ते दुआ करदे ने अल्लाहुम्मा गफिरला अल्लाहुम्मा अरहम अल्लाहुम्मा तुब अलैहि, अल्लाह इस बंदे नूं माफ कर दे, अल्लाह इस बंदे ते रहमत नाज़िल कर, अल्लाह इहदी तौबा कबूल फरमा ले। ए नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मस्जिद नूं मकाम दिता और आप सल्लल्लाहु अलैहि वसल्लम मस्जिद दा ख्याल रखदे सन, ओदी सफाई दा ख्याल रखदे सन। अल्लाह ने भी इब्राहिम इस्माइल नूं आख्या सी अंतहिरा बैती, तुसी दोवी बाप बेटा मेरे घर नूं साफ सुथरा करो। लोग आउण तवाफ करन क़याम करन रुकू सुजूद करन, तुहाडा काम। ओ नबी मस्जिद दे खादिम ने, असी भी खादिम बन जावांगे, साडे वास्ते बड़ी सादत वाली बात है। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम मस्जिद की सफाई का ख्याल रखते। पर मैं जेड़ा बंदा मस्जिद थुक देंदा वे ओदा थुकना गुनाह में और इहदा कफारा है वे कि सफाई करे, इहदा कफारा है वे इस थुक की सफाई करे। एक दिन आपने वेख्या मस्जिद के किबले वाली दीवार से किसे थुकिया वे, आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपने हाथ मुबारक न साफ किया, पूछया है किस बंदे काम किया, दसिया गया साडे इमाम साहब ने थुकिया वे, साडे इमाम साहब ने। अल्लाह दे नबी ने फरमाया ओ नमाज पढ़ान आए ओनू आख दिया जे आइंदा नमाज नहीं तो पढ़ानी। जिस बंदे नू मस्जिद के आदाब का पता ही नहीं वो मस्जिद के मुसल्ले ते किवें खड़ा हो सकता है? नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मना फरमा दिता। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम मस्जिद की सफाई करने वाले ना मुहब्बत करते हैं। मस्जिद का खादिम फौत हो गया, रात का वक्त है, सहाबा ने दफन कर दिता, नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इतला नहीं की। आपने एक दिन पूछया वो खादिम नजर नहीं आ रहा, एक हदीस में खादिमां का भी जिक्र है, औरत सी कोई,
دسیا کہ اللہ دے نبی وہ تو فوت ہو گیا. فرمایا مینوں نہیں دسیا. آخیا جی تسی آرام کردے سو پہ رات دا وقت سی اسا دفن کر دیتا ہے. فرمایا دلونی علی قبری, مینوں دی قبر دسو قبر کتھے وے. آپ قبر تے گئے اور جا کے اتھی نماز جنازہ ادا کیتی. اینی محبت اور مسجد دے خادم دا مقام بیان کیتا. اے خادم دا مقام ہے, خطیب دا کنا کو ہوئے گا جڑا نبی دے مسلے دا نبی دے منبر دا وارث ہے اور کھڑے ہو کے لوکاں نو مسائل دسدا, او دا مقام کنا کو ہوئے گا. او دا مقام سمجھنا ہے نا تے اس حدیث تے غور کرو. نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا رات دے وقت مرغ اذان دوے آواز کڈے نو گالی نہ دیو. رات نو مرغا آواز کڈدا ہے نا, آپ نے فرمایا اگر آواز کڈدا وے تہاڈی نیند وچ خلل پیدا ہوندا ہے, اونوں گالی نہ دیو, اونوں برا نہ آکھو. کیوں؟ وہ تانوں نماز واسطے اٹھاندا وے. ایک جانور اگر تانوں نماز واسطے اٹھائے تو انہوں برا آکھ سکدے؟ تے جے ایک آدمی انسان عالم ہو کے تانوں دین دا رستہ دسے, تہاڈی رہنمائی کرے, جہنم تو بچان دی کوشش کرے, او دا مقام کنا کو ہوئے گا, او دی خدمت کنی کو ہو سکتی ہے. حقیقت انہاں لوگاں دا سی حق ادا کر سکدے نہیں کر سکدے. تو مسجداں نو آباد کرن دی کوشش کرو, انہاں مسجداں وچ تعلیم و تربیت دا انتظام کرو, اپنا پیسہ اس کام دی صرف کرو, انشاءاللہ تواڈے واسطے صدقہ جاریہ ہوئے گا. چھوٹے چھوٹے بچے جڑے پڑھدے نے پے, نبی صلی اللہ علیہ وسلم دے دور وچ مسجد وچ مرد بھی آندے سن, عورتاں بھی آندیاں سن, بچے بھی آندے سن. اور حقیقت جس مسجد وچ بچے نظر نہیں نہ آندے, سمجھ لو آئندہ اس مسجد وچ نمازی ختم ہو جاندے. جس مسجد وچ بچے چھوٹے چھوٹے آ رہے ہیں, خوش ہو جاؤ انشاءاللہ ساڈے آئندہ نمازی تیار ہو رہے ہیں. اللہ کو توفیق منگو, انہاں مسجداں نہ محبت کرو. صحیح حدیث بخاری دی بڑی معروف ہے, نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جس بندے دا دل مسجد نہ لٹک گیا وے, دلی محبت, رجل قلبہ معلق فی المساجد, او بندہ جدا دل مسجد دے وچ لگ گیا, اس بندے نو قیامت والے دن اللہ اپنا سایہ عطا فرما دے. جس دن اللہ دے سائے تو علاوہ کوئی سایہ نہیں ہوئے گا. دلی محبت کرو, جدو مسجد میں آؤ خوش ہو جاؤ, انج سکون محسوس کرو جی میں مچھلی نو پانی میں سکون محسوس ہوتا ہے. اور جانا میں تے اس نیت نہ جاؤ کہ میں جا رہا میں انشاءاللہ تھوڑی دیر بعد پھر آ جاؤں گا. اج بڑے افسوس نہ آکھیا جاندا ہے کہ مسجداں واقعتاً بڑیاں نے اور سارے انتظامات نے. ساڈے گھراں وچ ہو سکدا ہے اے سی نہ لگن, مسجد لگا ہوندا وے, سردیاں دے ہیٹر لگے نے, گرم پانی میسر ہے, بہترین کلین وچھے نے. اینیاں سہولتاں دے باوجود بھی آبادی مسجداں دی بہت تھوڑی ہے. بازاراں چ ویکھو, محلیاں چ ویکھو, گھراں چ ویکھو, تو مسجد دی آبادی کدوں ہوئے گی؟ اذان تو بعد جدو ساڈے بازار ویران ہو جاندے سمجھو ادو مسجد دی آبادی ہوئے گی. ساڈے گھراں چ رونقاں ختم ہو جان, اللہ دے گھر نو آباد کرو, اللہ تواڈے گھراں نو آباد کرے گا انشاءاللہ. اللہ تعالی مسجد دا پیار, ایدی محبت ساڈے دلاں چ پیدا فرما دے, مسجد نہ دلی تعلق قائم فرما دے. حقیقت ہے میں ایک دن ساڈی جماعت دے بڑے مفتی نے, مفتی اعظم کہہ لو, مولانا شیخ الحدیث عبدالستار حماد حافظہ اللہ, انہاں دا انٹرویو پڑھ رہا ساں تو آندے سن میرے والد محترم مسجد وچ خادم سن. خادم کیویں دے؟ خادم انج دے کہ نال مسجد دی ضروریات دا بھی خیال رکھ دیں. اے بلب خراب ہو گیا اپنی جیب وچوں بلب لیا کے لا دینا, اے پکھا خراب ہو گیا بندہ سد کے پیسے کولوں دے دینے. آکھن لگے میں تے یہی سمجھنا باپ دی مسجد دی خدمت کرن دی وجہ تو رب نے سانو یہ مقام عطا فرما دیتا. مسجد دی خدمت کرو, ہو سکتا رب تواڈے بچیاں نوں شیخ الحدیث بنا دے. میں اپنا تجربہ دسنا, حقیقت ہے بچپن تو لے کے اللہ نے مسجد ایک محبت عطا کیتی. جدو حفظ نہیں سا کرتے ادو بھی مسجد وچ آنا جانا, صفائی کرنی, خیال رکھنا, اور او دا نتیجہ کی نکلیا؟ اج اللہ نے اے مقام عطا فرمایا. اس گھر وچ ساری عزت, اس گھر وچ اس در وچ ساری عزت ہے. یہ اللہ دا گھر ہے, اور جڑا بندہ کسی دے گھر جاندا ہے نا وہ پوری کوشش کردا میں اپنے مہمان دی عزت کراں. بخاری دی حدیث ہے, من غدا الی المسجد او راہ
اعد اللہ لہ نزلا من الجنہ کلما غدا او راہا، فرمایا جیڑا بندہ صبح نو مسجد چ جائے، پچھلے پیر مسجد میں جائے، اللہ اس بندے دی جنت وچ مہمانی تیار کر دے۔ جنت وچ مہمانی جدوں بھی رب دے گھر ہوندا ہے، اللہ نوٹ کردے جاندے نے کنی دفعہ آیا سی اینو میں جنت وچ اپنا مہمان بنانا ہے۔ انشاءاللہ تسی آئیو مسجد وچ، اللہ ساڈا ساریاں دا ہونا قبول فرما لے اور یہ بدلے وچ سانو اللہ جنت دی مہمانی عطا فرما دے۔ جی اپنے ساڈے حافظ صاحب نے، حافظ سلیمان طاہر صاحب ساڈے کول ہی الحمدللہ وانڈو ہی سارا انہاں علم حاصل کیتا ہے، حفظ اتھے کیتا ہے، کیونکہ انہاں دے ننیال وانڈو دے نال پنڈ رانا، اوتھے نانکے نے انہاں دے، تو اس مناسبت نہ ساڈے کول آ گئے۔ الحمدللہ انہاں نو ویکھ کے بڑی خوشی ہوندی ہے۔ فارغ ہون تو بعد اے بچے نے جڑے ساڈے واسطے صدقہ جاریہ نے، جڑے آوارہ ہو گئے نے، جڑے چلے گئے نے، دین تو دور ہو گئے، انہاں سانو کی اجر دینا، ہوتے اپنے واسطے مسئلہ بنے نے۔ انہاں نو ویکھ کے خوشی ہوندی ہے۔ جماعت دا معروف ادارہ وچ ڈسکے وچ جامعہ شمس الہدا، تسی نام جانتے ہی، اوتھے الحمدللہ شعبہ درس نظامی چ تدریس کر رہے ہیں اور ساڈے وانڈو جمعہ پڑھا رہے ہیں۔ ہن کوئی پروگرام ہو رہا، کوئی بدلدا پیا، بہرحال اللہ تعالیٰ جتھے بھی انہاں نو رکھے برکتاں والا ہی بنا کے رکھے، اللہ انہاں کو دین دا زیادہ تو زیادہ کم لوے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔